عارف خير اللي جانا بنا جنة بنا بابو ساگر دوے دو تکیے او تھیاری نا لائیے جتے آپ نا جا سکیے سرے گٹ دا میرا میرام میری کشیوں تیرے کوٹھے گئے کملام چھر گا گا سنار پرونے آن جدو تیری یاد آن دی اسی بک بک رونے سمانی سمانی بے کگیانی عاشق چلو گئے معشوقاں لگیانی سمانی بے پکڑونی ماہی بے خط لکھیا بچی ٹھولے ٹھولے تھرونی پٹاکے آؤں تے دی آیا دکھی آروں میرا شلا دنیا تے کیوں آیا بطی بل دی بجا چھوڑی جنہ تیرے ملنے دی اساں آسم کا چھوڑی روز دے تینوں کاٹ لکھاواں تین زندگی دے چار موبائل تے مس کالا نہ مار موبائل تے مس کالا نہ مار جدوں تینوں فون کراں تیرا نمبر رہندے بیزی غیراں دی مس کالا اُتے نمبر